قال رسول الله صلى الله عليه وسلم: إذا مات الإنسان انقطع عنه عمله إلا من ثلاثة: إلا من صدقة جارية وعلم ينتفع به ولد سالك يدعو له. تیرے میرے لج پال آقا نے ارشاد فرمایا بندہ جدو دنیا تے جاندا وے بندے دے اعمال دا سلسلہ منقطع ہو جاندا وے، بندے دے نام اعمال دا میٹر بند ہو جاندا وے، لیکن ترے اعمال او نے جنہاں دی وجہ توں پھر نام اعمال دا میٹر چلدا وے، پھر نام اعمال وچ اضافہ ہوندا رہندا وے. میرے تے تیرے لج پال آقا نے فرمایا پہلا عمل ہوئے صدقہ جاری ہو، کتے رفائی کام ہوندا ہوئے پیا، مسجد بندی ہوئے پئی، کتے مسجد مدرسے دا کام ہوئے، رفائی کام ہوئے، رستے دا کام ہوئے، او دے وچ شامل ہو جا، کتے نلکا لوا دیتے صدقہ جاری ہو جائے عمل کر دیتے، تو دنیا چھوڑ جاوے گا تیرے اعمال دا سلسلہ جاری رہے گا. دوسرا فرمایا علم نافع، جیڑے بندے تو کسے بندے نے کچھ علم تو نفع حاصل کیتا ہے، اگر جے کسے نو نیک مشورہ دیتا ہوئے جو کچھ بھی ہوندا ہوئے او کچھ سمجھ آیا ہوئے، کوئی حدیث سمجھا دیتی ہے، کوئی قرآن دی آیت سمجھا دیتی ہے. تیسرا فرمایا جس ویلے بندہ جاندا ہوئے اپنی نیک اولاد چھڑ جاندا وے، اس ویلے نیک اولاد بیٹی ہوئے جا بیٹا اپنے ماں پیاں واسطے دعا کردا وے. تیرے تے میرے لج پال آقا نے فرمایا ہویا وے جس ویلے نیک اولاد دعا کر دیئے اللہ دیاں رحمتاں وی نازل ہوندیاں نے، اللہ دی بخشش وی نازل ہوندی اے. اس واسطے عرض کرنا تے جیڑا بندہ وی دنیا دے اُتے رہے اترے اعمال سر انجام دے وے، علم نافع دی کم لوے، صدقہ جاریہ تو کم لوے، اگر باپ نہیں تے بیٹا وے